فرمایا وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ فرمایا ایسا جوان جنوں جناب والا اللہ دی عبادت دا نشا لگیا ہے نا، ایسا نوجوان جنوں رب دی عبادت دا نشا لگیا آج دا نوجوان نہیں اللہ اکبر کسے نو نشا جناب والا چرس دا لگیا ہے نا، کسے نو نشا فیم دا لگیا ہے نا، کسے نو نشا شراباں دا لگیا ہے نا، کسے نو نشا سگرٹاں دا لگیا ہے نا، کسے نو نشا جناب والا کڑیاں نال گل کرن دا لگیا ہے نا، کسے نو نشا جناب والا چوکاں تے چرستیاں دے اندر کھلو کر کے لوکاں دیاں ماواں بہناں نو جناب والا اکھاں پھاڑ پھاڑ کے ویکھن دا لگیا ہے نا، کسے نو نشا جناب والا گندیاں گندیاں فلماں دا لگیا ہے نا، کسے نو نشا جناب والا نیٹ دا لگیا ہے انج دا جوان نہیں انج دا جوان نہیں فرمایا وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ ایسا جوان جنہوں رب دی عبادت دا نشا لگیا ہے نا، اوے رمضان جاندہ پہ آئے رمضان دی قدر کر لے اوے رمضان دی قدر کر لے گناہاں نو چھڑ دے نیکیاں والا جا فرمایا ایسا جوان جنہوں جناب والا رب دی عبادت دا نشا لگیا گویا ہے نا، اللہ اکبر اللہ ایتھے میں ایک گال کرن لگا سونیا آج تینوں عبادت دا نشا تے نہیں آج جناب والا زنا دا نشا تینوں لگیا ہے آج جناب والا لڑکیاں دا نشا تینوں لگیا ہے مگر گالی یاد رکھ لے اے تیرے تے کرزے اے تیرے تے کرزے اے تیرے تے کرزے نا آج اگر کسے دی بہن بیٹی دی عزت خراب کریں گا کل ایدہ کرز تیری ماں نو جھکانا پے گا تیری بیٹی نو جھکانا پے گا تیری بیوی نو جھکانا پے گا تیری بہن نو جھکانا پے گا اے میرا سونا ویر درد دل نال پیغام دینا چاہنا چھاڑ دے گندے گندے نشے آ رب دی عبادت والا نشا لگا لے اللہ اکبر اللہ آج تو کسے نو پھول پیش کرنا ہے نا کل تیری بہن بیٹی نو کوئی پھول پیش کرے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جناب والا انج کر کے بندے نو چاہی دینا وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ فرمایا ایسا جوان جنہوں رب دی عبادت دا نشا لگیا ہے آ رب دی عبادت دا نشا پیدا کر اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر دا ایک اور فرمان سننا درا اللہ دے نبی فرمان دینے کائنات دے لوگوں کل قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی نا اللہ پاک ہر بندے نو 5 چیزاں دا سوال کرن گے نا انہاں 5 دی اندر ایک سوال ایسا ہوئے گا اوے 10 نوجوانا اوے 10 نوجوانا اپنی جوانی کتھے خراب کر گیا ہے نا 10 نوجوانا اپنی جوانی نو کتھے گزار کر گیا ہے اللہ اکبر اللہ اور میرے نبی فرما دینے انی دیر بندہ قدم نہیں گلا سکے گا جنی دیر نہ 5 سوالان دا جواب نہیں دے سکے گا اللہ اللہ اپنی جوانی نو پاک کرنا اپنے جناب والا دامن نو پاک کرنا میں اپنی ماں بہنوں نو پیغام دینا چاہنا اپنی بیٹیاں نو پیغام دینا چاہنا اگر چاہتے ہو کہ رب دے عرش دا سایہ مل جائے وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ جوانی دی عبادت رب نو بڑی پسند نا جوانی دا سجدہ تے قیام تے رکوں رب نو بڑا پسند نا اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر فرمان دینے بندے نو چاہی دے جوانی نو بڑا پہ تو پہلا غنیمت سمجھے وے گل کدی نہ سوچے یا کر ہے گل جڑی نا کدی نہ دل اندر لے کے آیا کر آج میں جوانا بڑا پہ اندر عبادت کر لوانگا آج میں جوانا اے جگ مٹھا تے اگلا جگ کس ڈٹھا ہلے تے میں بڑا پہ اندر جانا ہے پھر نمازاں پڑھ لوانگے پھر روزے رکھ لوانگے نا انج نہیں کرنا اوے یار چلنا پنڈوریاں دے قبرستان دے اندر جا کے ویکھتے سینا ذرا
اپنی مسجد دے اندر نظر دوڑانا جڑے پچھلے سال تھے تیرے نال نماز پڑھیا کرتے سن آج جو نظر نہیں ہوندے سحریاں افطاریاں تیرے نال کریا کرتے سن آج نظر نہیں ہوندے چل قبرستان جا کے ویکھنا تینوں باپیاں دیاں بھی قبراں نظر آن گیاں تینوں بچیاں دیاں بھی قبراں نظر آن گیاں تینوں جواناں دیاں بھی خبراں نظر آن گیاں اوے اللہ پاک نے جوانی دیتی ہے نا عبادت گزار بن جا عبادت کرن والا بن جا گناہاں نو چھڈ دے فرمایا وشابن نشا فی عبادت اللہ فرمایا ایسا جوان جنوں رب دی عبادت دا نشا لگے ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ ہر بندہ مارا مارا پھر دائے گا اللہ پاک فرمان گے اوے جوانا جوانی اندر میری جناب والا عبادت کردہ رہا ہے میرے عرش دا ٹھنڈا تے مٹھا سایہ لے لے اللہ اکبر اللہ کیڑا جوان تواڈے چوں جیڑا جوان کہ قاری صاحب میں نماز دی پابندی کری کیڑا جوان ہے جیڑا کہ قاری جی میری لیل و نہار انج گزر دی پئی ہے جنج مصطفیٰ دے طریقے دے مطابق گزر دی پئی وشاب نشا فی عبادت اللہ کون ہے جوان جیڑا کہے کہ آج تو بعد قاری جی میں وعدہ کرنا انشاءاللہ زنا بھی نہیں شراب بھی نہیں چوری بھی نہیں ڈکیٹی بھی نہیں بدعت اور خرافات بھی نہیں لیل و نہار گزاراں گا تے رب دی عبادت اندر گزاراں گا کون ہے جوان جڑا تواڈے چکوے قاری صاحب میں آج تو بعد انشاءاللہ چہرے تے سنتے رسول سجا لیں کون ہے جڑا کہندے کہ میں قاری صاحب آج تو بعد کوئی خرافات نہیں کرانگا کوئی بے حیائی والا عمل تے جدو بندہ اپنے دل ہی دل اندر وعدہ کر لیندے اپنی جوانی نو میں گناہاں تو پاک تے صاف کر لینا ہے اللہ فرمانے نے وعدہ توں کر لیا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا میں بھی قیامت والے دن اپنا وعدہ حق تے سچ کر جوانگا جوانو اسلام نو تواڈی بڑی ضرورت ہے جدوں دے جوان بے حیاء ہو گئے نے اودوں دے کافران دے اندر اودوں دی جرت پیدا ہو گئی ہے آئے دن کوئی نہ کوئی حگامہ کر دینے تے جدو جوان عبادت گزار سی جوان دے اندر غیرت سی انہی دیر تک کافر دے اندر جسارت